کرنی اٹھ جار کے گھر آئے ماں دے قدم پکڑ کے روئی جا رہے عرض کی دی ماں جو مدینے لگیا کلیجہ پھٹ جائے گا عرض کی دی ماں نہ سنے ابو بکر ہر ویلے یار دی دید کر دینے عمر ہر ویلے یار دیاں گلاں سن دینے عثمان تے علی ہر ویلے یار دے کول بیندے عرض کی دی ماں اجازت دے دے نبی وے خواں آکے تینوں بھی دساں گا سارا جگ بنانے والے نے اپنا یار کنا کو سونا بنایا پتر تے فرمان بھی ہوں تے ماما نو سونے لگ دے تے جے ہو بھئی فرما بردار ماں نے قدمہ تو پڑھ کے سینے لگا کے آکھیا رو نا تے جا نبی بیخرا اٹھ کے دوڑ پہ ماں نبی نہیں کہنے لگی بھی 2 گھڑیاں ٹھہری نہ سنے 4 پہر مدینے جاندیاں لگ دینے تے 4 ہو دیا لگ دینے 8 پیران دا ویلا دینیاں جے نبی مل پہ تے وے خامی تے نہ ملے تے اڈیکی نا ویسا دھیان رکھی پیچھے ماں پہ اڈیکا کر دیا ماڑی والے ہو رسول عربی صلی اللہ علیہ وسلم دے اس عاشق نے جدو ماں نے اجازت دیتی نا تے گھڑا بھر کے تے سرانے ماں دے رکھیا ٹھنڈے پانی دا کھانا بنا کے رکھیا میری ماں نو کدھر تکلیف نہ ہوئے تو لگے تے ماں دے قدم دا بارے تے اتھرو ماں دے قدمہ تے لکھ دن تے رو کے عرض کی تھی اماں دعا کری سونا گھاری مل جاؤ ادھر خواجہ ویسے کرنی یمن چٹنے لگے ادھر مدینے اما عائشہ صدیقہ فرما دیے سرکار حجرے جو باہر نکل گئے حجرے جو دروازے چ جا کے نبی پاک مڑ کے فرما دینے عائشہ میں ذرا باہر چلیاں تو میرا ایک مہمان آوے گا وہ آوے تے انہوں جان نہ دیویں وہ میں نو ویکھن آ رہے تے میں بھی انہوں ویکھن آئے اما عائشہ فرما دیا اتنا فرما کے سرکار باہر تشریف لے گئے نوجوان ادھر خواجہ ویسے کرنی دوڑ دے مدینے والے آ رہے نوجوان دوڑ دوڑ کے پیروں وچ چھالے پہ گئی اونٹ دی کھل دلی باز پھٹ گیا بالاں وچ دھوڑ پہ گئی نالے مدینے والے ویکھ دے نر روندے کہندے نہیں ربا میرے ہوا وچ کبھی ایسا اثر ہوئے سن مدنی ماہی دعا میرے بلوی گزر ہوئے خواجہ ویسے کرنی جڑے والے مدینہ طیبہ دے قریب آئے آکے دیواراں چم دینے نکے نکے بچے سینے لگا کے فرما دینے تواڈی عظمت دوباری جاواں اونا ہوا ماں سا لیندے ہو جتھے رب دا ماہی پیا سا لیندا ہے ٹرے ٹرے نبی دے حجرے دے باہر آئے بڑے ادب دے نال دروازہ کھڑکایا اما عائشہ فرما دیا کون ہے رو کے عرض کی تھی اماں جی کچھ ہوا تے دسا کون ہے ساری ہستی یار پیچھے مٹایا اما عائشہ فرما دیا میں کتھوں آیا ہے عرض کی تھی اماں جی یمن جو نبی دا اویس آیا ہے ذرا نبی کریم نو باہر بھیجے جے میں دیکھنے آیا اما عائشہ فرما دیا بے اونا والے دے سرکار دے گھر کوئی نہیں خواجہ بیس داڑا مار کے روبے عرض کی تھی اللہ ساری زندگی اڈیکاں کردہ رہے جاما گا ماہی بیخ کے آما گا آج حاضری کیوں نہیں قبول ہوئی خواجہ بیسے کرنی روئی جا رہے نوجوانے اما عائشہ فرما دیا بے رونا مسجد نبی جی بے جاؤ تھوڑی دیر اڈیک لے نبی آ جاندے نے خواجہ بیسے کرنی عرض کی تھی اما جی اڈیکاں کی میں نہ بیلائی کوئی نہیں پیچھے ماں پہ اڈیکاں کر دی ہیں عرض کر دنے اما جی نبی تے نہیں ملے ذرا پردے چے ہو جاؤ نہ جاندی وریو بیڑائی بیخ جاواں جتھے میرا ماہی بسدا ہے اما عائشہ فرما دیا میں پردے چے ہو گئی اندر ایک بکھریاں بالا بالا آیا او دے بالا وچ ڈھونڈے پیراں وچ چھالے نے آکے نکیاں نکیاں چیزاں چمدائے نبی دے بیڑے دیاں دیواراں چمدائے فرما دیا دی حالت ہے کہ میں بھی رون لگے پئی فرما دیا روندا روندا باہر نکلے آؤ دروازے چ جا کے انہیں مڑ کے ویکھے آؤ تے رو کے کہن لگا کملی والے آ بڑی دور تیرا دیوانہ بسدائی ملنے آیا سٹر چلے آ نہ کچھ نہیں منگدا ایک عرض کر چلے آ جد قیامت دی اڑایا بے اپنے عاشقاں دی گنتی کریں وچ میری بھی گنتی کر لیں خواجہ ویسے کر لیں نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ ادھر خواجہ ویسے کرنی
روندے بار تشریف لگے مٹھار کی آمد ادھر اما شاہ فرما دیا تھوڑی دیر گزری تے حضور اندر آگئے انج حجرت نبی پاک بے کے فرما دینے آشا کوئی آیا سی اما شاہ رو رہی ہیں عرض کر دیا سونے تیرا کوئی ویس آیا سی سرکار فرما دینے آشا اکی میں دا سی عرض کر دیا سونے ہوتے پیرا میں چھالے تھے اونٹ دی کھل دا پھٹے لباس تے بالا میں دھوڑ سونے لگ دا کدھر دھور آیا سی کوئی درویش سی سونے میرے نبی دی اکھا چترو تے رو کے فرمایا واہ یا ہونے والے آپ ٹر گئے تے خوشبوہ محمد دے بیڑے چھڑ گئے نبی کریم بار تشریف لے آئے تے فرمایا صحابہ دوڑو کو میرا اویس ڈھونڈ کے لے آؤ ماڑی کھوکھنا والیو صحابہ بڑا دوڑے مگر خواجہ ویسے کرنی مدینہ دی جو باہر نکل گئے اجے شام نہ پئی تے گھر بھی پہنچ گئے نبی نے ماں نے دروازہ کھلنے دی آواز سنی تے ماں کہہ دی کہ اویس آگئے ہیں دکھ نال بولے ہی نہ گیا ماں کہنے لگی بے نبی بے خیائیں رو کے ماں دے قدم پھڑ کے عرض کی اماں لگ دے رون دی ہی مر جانا ہے اماں کہنے لگی بے ہویا کیا عرض کی تھی اماں نبی تے گھر نہیں ملے ماں کہنے دی بے تھوڑی دیر اڈیک لیں دو عرض کی تھی اماں اڈیک آ نہیں کدھر ماں دبے عدد نہ ہو جاؤں اماں نے قدمہ تو پڑھ کے سکینے نال لایا کہ ماں کہنے لگی بے رونا جے تم ماں دا ایڈا فرما بردار ہیں چپ کر ماں دعا دیں دی ہے ماں کہنے لگی بے بس ماں دی خدمتی کری جاؤ تے تینوں ماں دیا دعاواں نے سارا جگ نبی دیا گلاں کرے گا تے نبی تیریاں گلاں کرے جگ تے رب نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حق نبوت زندہ باد نعرہ حق نبوت زندہ باد من سبا نبی فقتلوہ بے شک بے شک زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد اچھا بولو سارے اچھا بولو آمین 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 بیٹا تو جبانو خواجہ ویسے کرنی دی ماں نے آکھے جاوے پترہ جگ تے رب جدیاں گلاں کرتا ہے نبی تیریاں گلاں کرے گا شکیل خان قادری صاحب سائیں سردار نے آکھے سی کوئی کول رہ کے جادوگرے آکھے ابو لہب میرے نبی دا ہمسایا سی سکا چاچا نبی دا او دے تے میرے نبی دے مکان دی دیوار بھی ایک کے پر نبی نو کہندہ ماذا اللہ جادوگرے سائیں سردار کہندہ کوئی کول رہ کے جادوگرے آکھے تے کوئی دوروں درجے لے جاندہ ادو رہندہ ہی ککھ سردار سائیاں جدو اپنا ہی ککھ نہ رہ جاندہ ادو رہندہ ہی ککھ سردار سائیاں جدو اپنا ہی ککھ نہ رہ جاندہ کہ بابا بلے شاہ نے جنج بیان فرمایا فرما دینے عشق کردہ صدا اپنی مرضی دے کم نہ راب خدا نہ قراب خدا اے جتھے چاہوے جکا دے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا بے خدا حضرت خواجہ ویسے کرنی رضی اللہ تعالیٰ دے بارے کہ نبی پاک نے اپنا جبہ اتاریا حضرت عمر فاروق تے مولا علی نے فرمایا کہ میرا جبہ رکھ لو جنوں میرا اویس ملے انہوں میرا جبہ دے کے کہنا کہ حضور فرما دینے میرا جبہ پہن کے میری امت دی بخشش دی دعا کر دے تو اسی سمجھنے جنوں نبی آکھے میری امت دی بخشش دی دعا کر دے حضور نے فرمایا کہ قبیلہ ربیہ تے مزر دیاں بکریاں دے والاں جننے گناہگار قیامت نو میرے اویس دی شفاعت دے نال بخشے جاون گے ایک بکری دے وال نہیں گنے جاندے تے جڑے قبیلے دیاں بکریاں نہ گنیاں جاندے حضور نے فرمایا اس قبیلے دیاں بکریاں دے والاں جننے گناہگار قیامت نو میرے اویس دی شفاعت نہ بخشے جاون گے
پوچھا گیا مقام کی میں ملے؟ حضور نے فرمایا مقام ماں دی خدمت دی وجہ تو ملے ہے۔ جبہ اتاریا، اس جبے دی پتہ کی شان میرے نبی دی؟ حضرت شاہ غوث علی پانی پتی کلندر رحمت اللہ علیہ آپ ارشاد فرماتے ہیں میں ایک بار یمن گیا تو میں نے خبر ملی تھے وہ جبہ جڑا حضور نے حضرت خواجہ ویسے کرنی نو بھیجا سی، خیال ہے میں زیارت کر کے آؤں۔ فرماتے ہیں جب زیارت کی تھی تو شیطان نے دل چ وسوسہ ڈالیا کہ پتہ نہیں یہ جبہ حضور دا ہے یا نہیں۔ آپ فرماتے ہیں کہ میں نا حضور دا جبہ مبارک پہن کے نا تے جھوم رہا تے بختاں تے ناز کر رہا میں نبی پاک دا جبہ پہنے تے خیال آیا پتہ نہیں جبہ حضور دا کہ نہیں۔ فرماتے ہیں اچانک میری اس طرح کر کے زمین وال نظر پئی تے میں ویکھیا کہ سایہ حضور دے جبے دا بھی کوئی نہیں تے میرا بھی کوئی نہیں، کیونکہ میرے نبی دا تے سایہ کوئی نہیں نا۔ آپ فرماتے ہیں کہ سایہ حضور دے جبے دا بھی کوئی نہیں تے میرا بھی کوئی نہیں، پک ہو گیا کہ جبہ نبی پاک دا او جبہ میرے آقا نے حضرت عمر فاروق تے حضرت مولا علی نو دیکھ کے فرمایا جنوں میرا اویس ملے مقدرہ تے ناز کریا کرو کہ سرکار نے اپنے غلامی چ قبول کیتا۔ اور یار سانو پتہ لگے نا کہ محفل ہو رہی ہے تو اتنے دعا ہونی فلانے پیر صاحب دی تے اسی جا کے کہنے پرچی لے کے میری امی لی دعا کریو، میرے ابو لی دعا کریو، میرے بچے لی، میری بیوی واسطے، میرے کاروبار لی، میرے لی دعا کریو۔ سانو پتہ لگے فلانے بندے دی دعا قبول ہوندی ہے تے اسی اپنے لی تے اپنے لی دعا کرانے ہاں۔ میرے نبی نو پتہ سی او دیاں دعاواں رب قبول کردہ مستجاب الدعوات ہے تے جبہ بھیج کے فرمایا میری امت دی بخشش دی دعا کر دے، میرا جبہ رکھ تینوں پہن کے میری امت دی بخشش دی دعا کر دے، میں لجپالا تیری لجپالی تو صدقے جاواں، میں قربان تینا تھی باہو جنہ ملیا نبی سہارا ہو۔ یہ بڑا طویل عنوان ہے، میں گھنٹہ لگ جانا ہے واقعہ سنا دے، مگر میں تہاڈا وقت زیادہ دیر سما خراشی نہیں کرنی، میں بھی اگے جانا ہے۔ حضرت عمر فاروق ایک بار جدو حج کرن مکے آئے نا تے آپ نے پوچھا کہ یمنیاں دا قافلہ آوے تے منوں ملایا جی۔ یمنی آئے تے آپ یمنیاں دے قافلے چاپ گئے، آپ نے فرمایا حاجیو تہاڈے وچ کوئی اویس ہے؟ اویس ہے؟ سارے ایک دوسرے وال ویکھن لگ پے، انہاں کہا حضور ساڈے چ نہیں تے پورے یمن چ بھی اویس نام دا بندہ کو سنیا ہی نہیں۔ آپ نے فرمایا ہے تے صحیح۔ ایک بندہ اٹھ کے کہنے لگا حضور کیویں دا ہے؟ حضرت عمر فاروق فرماتے نے سنیا اونٹ دی کھل دا لباس پہندا ہے۔ سرکار ایسا نہیں دیکھیا۔ حضور کوئی شہزادہ ہے کسی قبیلے دا سردار ہے کہ تسی عمر فاروق ہو کے وہ دے بارے پوچھ رہے ہو؟ آپ نے فرمایا نہیں نہیں، سونے بچے انہوں چھوٹے چھوٹے پتھر مار دینے دیوانہ سمجھ کے۔ وہ کہندہ بچے وہ پتھر ذرا چھوٹے ماریا کرو، بچے کہندے نے ڈر گئے ہیں، فرماتے نے ڈرتا نہیں، تسی پتھر بڑا مار دیو خون نکل دا، خون بہ جاتے وضو ٹوٹ جاندے، پتھر چھوٹا ماریا کرو تواڈی ریج پوری ہو جائے، میرا وضو بچ جائے، میں راتی رب نہ گلاں کرنی ہوندیاں نے۔ یمنی کہہ لگے حضور انج دا بندہ اسا نہیں ویکھیا کوئی اور نشانی۔ آپ نے فرمایا کہ او دے دائیں ہاتھ دے اوتے ایک سفید رنگ دا پرس دا نشان ہے۔ حضور اسی نے جان دے۔ آپ نے ارشاد فرمایا کہ سنیا لوگ انہوں جان دے ہی نہیں، انہاں کیا سرکار اسی واقعی نہیں جان دے۔ آپ نے فرمایا آج تے یار نے دی نشانی دسی سی کہ دنیا دیاں گلیاں چ انہوں جان دا کوئی نہیں تے آسمان دیاں گلیاں چ فرشتے گلاں ہی اودیاں کر دے۔ اچانک ایک حاجی اٹھ کے کھلو گیا حضور تسی کدھر او دی غلط نہیں کر رہے؟ فرما کی دی عرض کی تھی حضور میرے چاچے دا بیٹا ہے پر انہوں دی گلی چ کوئی نہیں جاندہ تے ایتھے 22 لاکھ مربع میل دا کلہ وارث عمر فاروق دے بارے پوچھے او تے اتنی اوقات دا مالک ہی نہیں ظاہری طور تے۔ حضرت عمر فاروق رو پہ تے رو کے فرمان لگے آئی تے یار نے دسے آئے، آئی تے میرے باہی دسے۔ عرض کی تھی حضور تسی او دیاں گلاں کر دے جنہوں دے محلے چ کوئی نہیں جاندہ۔ آپ رو کے فرماما لگے انہوں کو جاندہ یا نہیں جاندہ پر ویخ رب بھی او دیاں گلاں کر دے تے رب دا ماہی بھی او دیاں گلاں کر دے۔ سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ آپ نے فرمایا حاجیوں کتھے ملے گا؟ عرض کی تھی حضور جو ملے گا کدھر جنگل جو ملے گا، وہ تے شہر سے آندہ ہی نہیں۔ جب حج مکمل کیتا تے مولا علی نے حضرت عمر فاروق فرمان لگے چل نبی پاک دا حکم پورا کر کے آئیے، انہوں جبہ دے کے آئیے۔ علی المدرات تشریف فرمانے میں انہاں دا خادم ہوندی اسی اتناد کرنا۔ ایک میں روایت پڑھی زیادہ نہیں، ایک روایت میں پڑھیا کہ حضرت بلال حبشی نے آکھیا میں بھی جانا ہے۔ حضرت عمر فاروق نے فرمایا تینوں تے حضور نے فرمائے نہیں۔
حضرت بلال فرماتے نے جی جان والوں نہیں فرمایا تو حضور نے میں نے روکیا بھی تو نہیں. حضرت عمر فاروق فرمان لگے بلال تو کیوں جانا چاہنا ہے؟ حضرت بلال فرماتے نے تہمت میرے بھی بڑے عشق دیے پر میرا جی کردا میں انہوں ویکھ کے آواں جے عشق دیاں تہمت کملی والا پا کے گیا ہے. میں انہوں ویکھ کے آواں. آگے نبی پاک دے تینوں صحابہ یمن دے اندر شہر چ نہ ملے آتے جنگل چ چلے گئے. حضرت عمر فاروق فرماتے نے میں ادھر جانا مولا علی تسی ادھر جاؤ تے بلال تسی ادھر جاؤ. جنوں اویس ملے آواز دے کے دوسرے نو بلا لوے. ہن نوجوانوں تینوں صحابہ اویس نو پہ ڈھونڈ دے واہ تیرے مقدراں تو جاما قربان آپ صحابی نہیں پر صحابی انہوں پہ ڈھونڈ دینے. حضرت بلال حبشی فرماتے نے میں ویکھیا کہ جنگل دے کنارے تے ایک نہر تے نہر دے کنارے تے ایک اونٹ دی کھال دا لباس ایک درویش بیٹھ کے وضو پیا کرے. حضرت بلال دے قریب جا کے فرماتے نے تو کدھرے اویس تے نہیں؟ انہیں انج کر کے نگاہ اٹھائی تے حضرت بلال دے چہرے وال ویکھ کے کہندا اللہ انہیں دی ضرب لگائی تے حضرت بلال غش کھا کے زمین تے ڈگ پے. تھوڑی دیر دے بعد حضرت عمر فاروق تے مولا علی آئے. حضرت مولا علی نے دم کیتا تے حضرت بلال اٹھے. آپ نے فرمایا میں ہونے تھے ویس بیٹھا دیکھے. نہر دے کنارے تینوں صحابہ ٹوڑے تے ویکھیا او سامنے ایک درویش جا رہی. حضرت عمر فاروق فرماندے نے رک گئے. قریب آ کے فرماندے نے تیرا نام کی ہے؟ اور حضرت عمر فاروق دی جلالت فرما تیرا نام کی ہے؟ فرماندے نے عبداللہ اللہ دا بندہ. حضرت عمر فاروق فرماندے نے اللہ دے بندے سارے ہی نے میں نے او نام دس جڑا ماں نے رکھا ہے تے تسی سبحان اللہ گھر جا کے بولے آجے. آکھیا ماں نے تے نام اویس رکھا ہے. فرمایا وہ تو ہیں او جدیاں عرشاں فرشاں تے دھما نے اتھے بیٹھ جا. بیٹھ گئے. حضرت عمر فاروق نے فرمایا میں عمر فاروق ہاں 22 لکھ مربع میل دا کلا وارث امیر المومنین میں صحابی رسول آ نبی پاک دے چھوٹے بھائی حضرت مولا علی المرتضی صحابی رسول نے تے آؤ بلال جدے عشق دیاں دماں نے. حضرت ویسے کرنی رو کے تے ہاتھ جوڑ کے عرض کیتی میرے بھلے بھاگ کے خدا دے محبوب میرے کو لائے نے. مگر آج جملہ سن کے تڑپ جاؤ گے میری تقریر تے پھر کدے صحیح مگر آج جملہ سن لو. حضرت ویسے کرنی حضرت عمر فاروق نرد کر دینے حضور جیڑی گل کرنی ذرا جلدی جلدی کرو قیامت نیڑے آگئی میں تیاری کرنی. تیرے عشق تو صدقے جیڑی گل کرنی حضور جلدی کرو قیامت نیڑے آگئی تے میں تیاری کرنی. سانو کدے خیال نہیں نہ آیا تیاری کرن دا پر دا عشق ویکھ دے دی تیاری کرے. اکھا میں تیاری کرنی ہے حضور جلدی کرو. حضرت عمر فاروق نے اس طرح کر کے نا اپنی جیب پہ ہاتھ ڈالے تے تھوڑے جے درہم دینار نکال کے نا تے تلی تے رکھ کے فرما دینے تیرے کپڑے خرید نہیں تیری حالت بڑی عجیب ہے تے اے پیسے رکھ لوڑ ہوئے گی. حضرت خواجہ ویسے کرنی نے پیسے واپس کر کے نا تلی تے حضرت عمر فاروق دی تے اپنی جیب چو ایک درہم نکالیا تے درہم تلی تے رکھ کے فرما دینے جے گارنٹی دیو کہ آ درہم خرچن تک میں زندہ رہنا ہے تے میں ہور لے لینا. حضرت عمر نے فرمایا گارنٹی کو نہیں. عرض کیتی حضور اے دی گارنٹی نہیں تے ہور لے کے کی کرنا ہے. واہ ویس تیرے عشق تو صدقے. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ فرما دے نے تیرے عشق دیا تے دھما نبی پاک نے سنیا پر اے دس تو نبی پاک نے ویکھن کیوں نہیں آیا؟ آکھے جی میری ماں وڈیری سی تے نبی نہیں سی تے میرے بعد سہارا کوئی نہیں. حضرت عمر فرمان لگے تیری بہتی ماں سی ساڑیاں ماما کوئی نہیں سن. اسی تے پوری کل کائنات ہی مکے چھڑ کے یار پیچھے مدینے آگے تو بھی آ جاندہ. عشق دی رگ پھڑ دی حضرت خواجہ ویس دی. اگو بول کے کہہ لگے بڑا ناز ہے نا تو نبی نو ویکھن دا. فرمایا کیوں نہ ناز ہوئے نبی پاک نے ویکھیا ہے صحابی رسولہ. فرماتے نے جی میں نہیں ویکھیا حضور تے ذرا مینوں دسیا جی حضور علیہ السلام کیویں دے سن. حضرت عمر فرماتے نے کچھ نہ کی چاہنا ہے. حضرت ویسے کرنی کہندے نے حضور ذرا مینوں دسیا جی نبی پاک دیاں آ جڑیاں بھاواں سن اے جڑے پروٹے مبارک بھاواں مبارک حضور دے ابرو مبارک اے آپس وچ ملے سن یا ایتھے جگہ خالی سی یا ایتھے وال سن؟ حضرت عمر نے مولا علی وال تے مولا علی نے حضرت بلال وال ویکھیا. تینوں صحابی سوچی پہ گیا آکھے ویکھ دے تے روز ساں پر کدے غور نہیں کیتا. حضرت تو ویسے کرنی فرمان لگے اجازت دیو تو میں دس دے وہاں. یہ انہیں بولا جدی ماں نے درود دیاں لوریاں تے پا لیا. میں پہلے عرض کر بیٹھا صاحب سٹیج والے نام بولے ایڈے گل دے پکے نکلے بولے ہی نہیں. صدقے جاواں چلو ادھار کر لینے آج تھوڑے نبی. آپ نے فرمایا نبی پاک دے ابرو مبارک آپس جو ملے سن تھے گہرے بال سن. اچھا
حضرت خواجہ ویسے کرنے نے فرما دینے حضور تساں تے روز حضور نو ویکھدے سو دسیا جی اے نبی پاک دیاں انگلیاں دے جوڑ مبارک ہے سن تینوں صحابہ پھر ایک دوسرے وال ویکھن لگ پے کی دسیے فرمایا کدی غور نہیں کیتا ایدی وجہ کسی ایک صحابی نو کسے پوچھا حضور کیویں دے سن آپ نے فرمایا اونج حضور تو پیارا مینوں کوئی نہیں پر جے اے پوچھے کیویں دے سن تے میں نہیں دس سکدا پوچھا حضور نالوں پیارا بھی کوئی نہیں تے دس بھی نہیں سکدے وجہ فرمایا ادب ہی نہ کریدا سی کدے نگاہ اٹھا کے ویکھے نہیں سی کدے اٹھا کے نگاہ ویکھے نہیں رج کے یار نو حضرت خواجہ ویسے کرنی فرمان لگے میں دس دے ماں حضرت عمر نے فرما بولو آپ فرمان لگے حضور دے جوڑ مبارک تے ہے سن مگر انگلیاں نازک اتنی سن جوڑ نظر ہی نہیں سن آنے اتنی نزاکت سی اچھا گرامی قدر حضرات ہونے گلہ ہو رہی ہیں حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے پھڑ کے سینے نہ لایا آپ فرمان لگے بس تیرا عشق واقعی قبول ہے فرما تو ایتھے بہ کے ویا دسنا نبی دے جوڑ کیویں دے نبی دی ابرو کیویں دے اوتھے بہ کے نبی پہ دس دے نہیں کہ تیرے ہاتھ تے اوتے درہم دے برابر نشان ہے فرما تو نبی دیاں نشانیاں پہ دسنا ہے نبی تیریاں نشانیاں پہ دس دے پتہ لگیا اج تے تو نبی نو نہیں ویکھیا پر نبی تیرے کول بسدا رہیا ہے تو نبی کول بسدا رہیا آسی عشق رسول جبہ دے کے فرما اللہ نبی پاک فرما دنے میرے جبہ پہن کے میری امت دی بخشے دی دعا کر چم کے اکھیاں نہ لایا خوشبو سنگی نبی پاک دی تے نالے رو پہ تے نالے جبہ پکڑ کے پہاڑ بل دوڑ پہ تے اشارہ کر کے کہندے نے میرے پیچھے کوئی نہ آوے پہاڑ دی گارے چ جا کے جبہ مبارک سامنے رکھے آؤ سجدے چ رو کے عرض کی تھی اللہ تیرے ماہی نے اپنا جبہ بھیجے آئی کملی والے فرمایا میرا جبہ پہن کے میری امت دی بخشش دی دعا کر دے عرض کی تھی اللہ میں انی دیر جبہ نہیں پانا جنی دیر اج میرے یار دی امت دی بخشش نہ کر دے میں عرض کی تھی اللہ ساری زندگی دیا راتاں رو کے گزاریاں نے ساری زندگی دیا راتاں جاگ کے گزاریاں نے عرض کی تھی اللہ جر لاج رہ جائے مینوں قیامت دن میرے نبی دے سامنے شرمندہ نہ کری عرض کی تھی اللہ میرے نبی دی امت نو معافی دے دے اللہ نے دل انپر دے اندر الہام کیتا فرمایا رونا کیا ایک حصہ امت معاف کر دی تھی عرض کی تھی اللہ اور زیادہ کر دے اللہ نے فرمایا 2 حصے امت معاف کر دی تھی عرض کی تھی ربا اور زیادہ کر دے اللہ نے فرمایا 3 حصے امت معاف کر دی تھی عرض کی تھی ربا اور کر دے اللہ نے فرمایا ربیہ تے مزر دیاں بکریاں دے بالاں جنہیں گنہگار تیری شفاعت نہ جنت جان گئی عرض کی تھی اللہ اور زیادہ کر دے ادھر حضرت عمر فاروق فرماتے نے خیال آیا کہ دے نبی دے جبے دی خوشی چ حضرت عبیس دی روح نہ نکل گئی ہوے آ کے گاری چ ہلا کے کہنے لگے عبیس زندہ ہے حضرت خواجہ عبیس نے سر اٹھایا تے عرض کر دے لج پالا جلدی آ گئے ہو کہ 2 گھڑیاں ہور نہ آوندے اج ساری امت بخشوا لینی 2 گھڑیاں ہور نہ آوندے نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق نعرہ غوثیہ یہ 2 گھڑیاں ہور نہ آوندے تے امت ساری بخشش لینی سی او مستجاب الدعوات او میرے نبی دا عاشق 5 جگہ کائنات دے اندر دنیا دے اندر مشہور نے جنہاں دے بارے خیال ہے کہ حضرت خواجہ ویسے کرنی دی قبر ہے کنیاں جگہ 5 ساڑھے پاکستان دے سندھ صوبے دے اندر بھی ایک قبر دے بارے مشہور ہے کہ وہ حضرت خواجہ ویسے کرنی دی قبر ہے مگر علماء نے فرمایا کہ غلط ہے پوری دنیا دے اندر کسی نے خبر ہی نہیں کہ حضرت خواجہ ویسے کرنی دی قبر کتھے ایک دن آپ جنگل چے گزرے تھے ایک لشکر گزرے آپ نے پوچھا لشکر کی دے پتہ چلیا کہ مولا علی دا لشکر جنگ صفین تے جا رہے حضرت خواجہ ویسے کرنی اسے لشکر چے مل گئے اکثر علماء دی رائے ایوے کہ جنگ صفین دے اندر حضرت خواجہ ویسے کرنی مولا علی دا لشکر دے وچ شامل سن تے شہید ہو گئے قبر کتھے ادھا نہیں پتا کیوں نہیں پتا ادھی صوفیاء نے وجہ یہ لکھی کہ جی میں اللہ نے انہوں زندگی چ چھپا کے رکھیا سی سب تو او دی قبر بھی چھپا کے رکھی ہے اور میں تو انہوں لطف دی آخری گل سناواں دنیا چ بھی چھپ کے رہا قبر بھی چھپی ہے تے قیامت نے انج چھپیا ہونا ہے
کہ حضور نے فرمایا قیامت والے دن تقریباً 70,000 فرشتہ اویس دی شکل چ پیدا کیتا جاوے گا، پتہ ہی نہیں لگنا اویس کیڑے ویلے پل سے رات گزر گیا ہے۔ یہ او ویسے کرنی، دنیا چ بھی چھپے، قبر چ بھی چھپی، تے قیامت بھی انہیں چھپا کے رکھیا جاوے گا۔